دے او دنیا والیو من لو ہاتھ بدھی کھڑے میں چھڑ کے آ گیا تسی کیوں سننا جڑے اجے بدھی کھڑے ہو جیو پہ یا علی مدد آکھن والے ہو 14 دا ممبر ہے سر تے قرآن 14 دے ممبر تے ہاتھ اللہ دی کل نبوت نے رحمت کل نے قسم با خدا کسے بندے نو نہیں اپنی مرضی دے نال اپنے کولو اٹھایا نہیں اللہ آکھیا اینو اٹھا دے اینو بٹھا دے توجہ ہے یہ سارے دے سارے او دی مرضی دے نال بول دے نے او دی چاہت تے قائم نے رولا بن گیا ہے جی اے علی ولی اللہ کنے آکھے آئے اگے جدو میں آیا سی نا ملتان 18 مولویاں نے میں نو گھیر لیا میں محرم دولت گیٹ پڑھتا پیا سی انہاں 18 ماشاءاللہ نے آکھیا جی اے جڑا اگوں پڑھ دے ہو یہ کتھے لکھے آئے تے 2 محرم 2 مینڈک میرے نال 2 گھنٹے مناظرہ کر دے رہے تو انہاں آکھیا کہ آخر آکھن لگے جی ہے سانو کلمہ پڑھاؤ میں کہا جناب اجے تک پڑھے ہی کوئی نہیں انہاں کہا نہیں جی اگو پڑھاؤ میں کہا تسی آکھ دیو کہ ویلڈ کیتا ہے ایک ٹانکہ نہیں انہاں کہا نہیں اگو پڑھاؤ میں کہا انج نہیں 6 سال تے میں آپ شیعہ دی تعصب دی نگاہ دے نال دشمنی دے نال شیعہ دی نجاست طلب کر رہا 6 سال دے بعد میں نو مکمل یقین ارتقاء دی منزل تے شیعہ دی نجاست نہیں ملی بلکہ پاکیزگی مل گئی شیعہ دی سربلندی ملی میں علی ولی اللہ 6 سال بعد پڑھیا تو انہوں ایڈی جلدی نہیں پہلے بکھاماں گا لکھیا کتھے کتھے پھر سناواں گا پڑھیا کنے کنے پھر جناب نو پڑھاواں گا ہے ارادہ سارے دا ارادہ ہے آؤ کتابہ میں نہ چاہیے ماں تے مکدے ہی نہیں جنابیت مودت کو لے کے دلائل الامامت تک 24 کتاباں دے حوالے تے ارائیں دے سینے دے موجود نے تفسیر نشاپوری تک آؤ جدو نبیوں دا سلطان زہرا دا بابا حسنین دا نانا خونے عبداللہ دی شرافت اللہ دی کل نبوت 1.25 لاکھ نبیوں دا امام نبی معراج پہ گئے تا ڈٹھا کیے جنت دہن 8 دروازے ہر دروازے تے لکھیا محمد مصطفیٰ ڈٹھا ہے رسول اللہ ویکھیا رحمت اللہ نہیں ویکھیا اگر اپنے کو لو آکھا ایتھے شکل کالی ہو جائے کوڑا ہو کے مرا زہرا دا دشمنہ ڈر لیا اگر کوئی بندہ نہ منے او جانے نبی اللہ نے 8 دروازے دیتے لکھیا ڈٹھا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اے نعرہ مولوی ذاکر تھے احسان نہ سمجھ کے لایا کرو میری پرانی کتاب جنابی المودت ہے اُدھے وچ لکھیا ہویا ہے جنت دا جڑا صدر دروازہ وڈے دروازے دی کنڈی ہے سرخ یاقوت دی بنی ہوئی تے جدوں او دروازے نال لگ دیئے آپ نہ پڑھیا ہوئے اپنے کولو بیان کراں مجرم قسم بخدا ویکھاں گا کیڑا بندہ جڑا علی علی نہ پکارے جدوں او کنڈی گیٹ دے نال دروازے نال لگ دیئے او آواز ہوندی ہے یا علی یا علی یا علی زندہ رہو آباد رہو پیغمبر اسلام جنت گئے جنت دے درختوں تے ڈٹھا علی ولی اللہ الفاظی نہیں
सबूत मंगते रहिंदे आ। अगर कोई मंगण वाला बैठा है तो मैं कहना सिर्फ ये अली और वलीउल्लाह सबूत नहीं, शिया दे वजू तो लैके हाथ खोल के नमाज पढ़न तक बंदे हाथ बद्धी खड़े आ। मैं छड़ के आ गया, तुसी क्यों सुनना जेड़े अजे बद्धी खड़े हो। हाँ, हाथ खोल के पढ़न तो लेके दुआए कनूत तक, दुआए कनूत तो लेके सजदा गाह तक, सजदा गाह तो लेके रब्बे कसम, रब्बे कायनात दी कसम है तस्बीह सजदा तक, तस्बीह सजदा तो लेके काले कपड़ियां तक, काले कपड़ियां तो लेके मजलिस हुसैन तक, मजलिस हुसैन तो लेके नारा हैदरी तक, नारा हैदरी तो लेके मातम हुसैन तक, मातम हुसैन तो लेके शबीए जुलजना तक, शबीए जुलजना तो लेके गाजी दे अलम तक, गाजी दे तवज्जो है या कोई नहीं, गाजी दे अलम तो लेके, गाजी दे अलम तो लेके जुलाई अली असगर तक, जुलाई अली असगर तो लेके शबीए जुलजना तक, शबीए जुलजना तो लेके मातम हुसैन तक, मातम हुसैन तो लेके छुरी तक, छुरी तो लेके जख्म तक, जख्म तो लेके खून बहाउन तक। शिया किताबा चो नहीं, अपनिया पुरानिया ससुराली किताबा चो। कितनी इबादत है, अगर उस सांस में अली वलीउल्लाह का जिक्र हो तो वो कितनी इबादत है। नारे हैदरी टाइम के मुताबिक मैं, चूँकि मैंने बहुत जल्दी खुद मैं गुजारिश, बल्कि मुर्शद ने आख्या कि नहीं जल्दी सब तो पहले पढ़ाओ, सफर करके मैं रायगढ़ पहुँचना है, रायगढ़ जितों छड़ के आया उत्थे जाना है। ते जिस बंदे अजे तक शक है तो अजे पुरानियां कासियां मौजूद ने, उन्होंने रलना नहीं, उसे मजलिस हुसैन पड़े नहीं है। हाँ, और मैं अल्हम्दुलिल्लाह रायविंड दे चार अशरा मुहर्रम पढ़ी खड़ा है। एक किसी किसी दे मुकद्दर घर जाके फिर डंडे सोटी चला लो, सलवात पढ़ मोहम्मद वाले मोहम्मद है। जन्नत दे फुल्लां ते, फुल्लां दियां पत्तियां ते अली वलीउल्लाह। मैं अपने को एक लफ्ज़ आखा अली वलीउल्लाह दा ते अल्लाह दे वली एक नहीं 12 दा मुजरम। तुहानू खुश करने वास्ते आखा तो मुजरम खूरां दी पेशानी ते ज़हरा दे बाबे डिठा लिखिया है अली वलीउल्लाह। ओ तेरे सुनन तो कुर्बान जावा, गुलमान दे सीने ते डिठा अली वलीउल्लाह, मलाइका दे परां ते डिठा बोलो अली वलीउल्लाह। जदों अल्लाह ने आसमान बनाया, आसमान दे किनारियां ते रखवाया अली वलीउल्लाह। जड़ा बंदा अजे तक चुपे, रब्बे कायनात दी कसम है, जदों अल्लाह ने अपना अर्श बनवाया, अर्श दे किंगरियां ते लिखवाया अली वलीउल्लाह। जदों अल्लाह ने जमीन और आसमान बनवाया, जनाब दी किताब है, जनाब दी किताब च ना होवे अराइंदा खून माफ, रब्बे कायनात दी कसम है। अल्लाह ने कल काइल फरिश्ते नु बुला के आख्या अजान देवो, अजान करे लफ्ज़ शुरू करी, जाके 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 अजान फरिश्ता दे रहा है अल्लाहु अकबर, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह, हय्या अलल सलाह, हय्या अलल फलाह। ये के अगर ये क्या हुए मैं कभी भी तेरे हैदर ते ना आऊंगा। अल्लाह दा फरिश्ता पहली अजान जमीन दे बनन ते कह रहा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह, अशहदु अन्ना अली वलीउल्लाह। बाबा टाइम नहीं जी, तवज्जो है। साढ़े से पहले किसने पढ़ा अली वलीउल्लाह? अरे 2 टके के मेंढक कुल्ले नबूवत की मौजूदगी में अगर अहले सुन्नत की तफसीर न हो, अराई एक नहीं 3 बेटे, चौथा मैं, 5वीं
ہون واسطے تیار ہاں نعرہ حیدری جو میرا مطلع صاحب جدو کائنات دی رحمت نے اللہ دے حکم دے مطابق آدم تو لے کے عیسیٰ تک 1.25 لاکھ نبیاں نو نماز پڑھائی فارغ ہوئی آواز آیا سونے بڑا ہی سونا ٹائم ہے سہانا ٹائم ہے بڑا ہی پیارا ٹائم ہے ماحول بڑا اچھا ہے نبی انہاں نبیاں تو پوچھ تسی اللہ دا کم کیڑا کیتا اور بیٹھے ہوئے چلے گئے ہو میں بڑی جلدی دے نال مختصر کر کے پیش کر رہے ہیں نبیاں نے پوچھا تسی اللہ دا کیڑا کم کیتا اللہ تو انہوں نبوت دیتی تواڈی چوپ دی قسم ہے اللہ تو انہوں رسالت دیتی جیڑے بندے اجے تک ہاتھ بندی کھلے بندے ہاتھاں دا واسطہ ہاتھ بندے ہون کڑیاں لگ جاندیاں نے کھول کے سنو رائنو ہاں اے میرے حبیب ان سے پوچھو ان سے کن سے رائیاں دے پیو آدم نو پوچھو بلوچاں دے پیو آدم نو پوچھو رانیاں دا پیو آدم ہے سیداں دا نہیں ہو جاؤ ناراض لاؤ فتوہ جس بندہ فتوہ لاؤنے لائے میں اپنے پرانے فتوہ تو نہیں ڈریا تیتھوں ڈرن لگ گیا کیا کہنا سیداں دا پیو نہیں ارائیاں دا پیو بروانیاں دا پیو کیوں بھائی جس بندے نو شک ہے میرے حل دیکھے منو رب محمد کی قسم ہے آدم ہے سید جاگ کے میرے لفظاں نو غور نال کمپیوٹر چ فٹ کرنا دردی تکتی نقش کرنا کوئی بندہ آج تک کے جملہ آکھے کسے نہیں جو میں آج آخر پہ آئے اس عظیم مجمع دے سامنے سید میں پھر رکھنے اولاد آدم نہیں ہم ہیں ارائیں بھروانے کملانے ملوانے سید نسل آدم نہیں سید مثل آدم ہے آباد رہو میں توڑی عظمت انہوں سلام میرا عظمت توڑی عظمت انہوں جی میں نو کرا جی سید جس بندے نو اعتراض ہوئے ثابت کرنا ہے میرے نبی فرمایا میں نبی دا کلمہ ہی کہاں پڑھیا میرے نبی فرمایا میں کل نبی نہیں بنیا اے 40 سال بعد والے انہوں چھڑ کے آیا ہے ساڑھے کول نبی 40 سال بعد والا نہیں بلکہ میرا نبی فرماؤں ہے کون تو نبی آدم و بین المائے و تین اور آرانیوں تو آئے بروانیوں اور راجپوتوں تو اڈا پیو آدم میں سی میں محمد نبی سے میرا نبی اس ویلے بھی نبی ہے ہاں میں نے علی کو کعبہ میں آنے کے بعد ولی نہیں مانا وہ شیعہ کوئی اور ہوگا جو علی کو غدیر کے منبر پہ دیکھ کر کہے کہ یہ ولی ہے نا یارہ امام بابا ہے کوئی عام ہے خون ابو طالب شرافت علی ہے اور ناطق قرآن علی ہے اللہ دی زبان علی ہے اللہ دی زبان جو علی مسکرا کے فرماؤں دینے کون تو علی دا لنگر کھا کے حرام کر حرام نہ کر حلال کر حرام نہ کر حلال کر حرام نہ کر حلال کر تیرا پیر علی فرما رہا ہے میں اس ویلے بھی ولی سی جدو آدم دا نام ہی نہیں اس وقت کی ایک کہانی سنو جب حقائق حقیقت سے محروم تھے چاند سورج ستارے نہ
सब गैर मालूम थे। राजी बैठी हो कुछ था इन्हें सुन लो जी। कुछ था ना था वो जानता था खुद अपना ही आन हूँ बाखुदा वो खुदाई तो था खुद से बाखबर था कि मैं कौन हूँ बस एक रोज किसी बेदर का चला गया कि मैं नूर हूँ कोई तो मेरा नूर हो मैं उसका मजहर बनूं वो मेरा मकसद बने वो हर चीज को मेरी पहचान दे दोनों एक दूसरे की जरूरत बने मैं उसे जिस्म दूं वो मुझे जान दे बस ये कह के उसने अपने ही नूर का एक टुकड़ा जुदा कर दिया अल्लाह का उसको मनसब दिया हक महबूबियत का अदा कर दिया नूर यकता था तन्हा था बाबा बैठ जाओ। फिर उसको तन्हाई से मामला कर दिया फिर उसने एक के दो किए और दोनों को ही मुस्तफा कर दिया नारा हैदरी और दूसरे को नूरे किबरिया कर दिया मेरे को टाइम मुकदा पिया है। खालिक ने दिया नूरे किबरिया का तू दीदार कर तू शनासा भी है और प्यासा भी है चाहिए मेरा काम तू मेरे दिलदार कर उसने तेरी नबुव्वत की दुआई अली ने दी थी उसने तेरी नबुव्वत की दुआई दी तू भी उसकी इमामत का ऐलान नारा हैदरी जिंदा हो सलामत रहो आबाद हो शाद रहो। सबसे पहले किसने अलीजुन वलीउल्लाह पढ़ा? मैंने कहा तेरे बाबे के मुकद्दर में ही नहीं है। हरामी कब अलीजुन वलीउल्लाह पढ़ सकता है? सबसे अगर पढ़ा है तो अंबिया ने पढ़ा और नबी की मौजूदगी में पढ़ा। जब जनाब मुहम्मद मुस्तफा काली कमली वाले ने पूछा तुसी अल्लाह दा कम केड़ा कहता है तुहानू अल्लाह ने नबूवत दी साहिब कलमा बनाया साहिब किताब साहिब मोजज़ा गौर है 1.25 लाख नबियां ने मेरे भाइयों दे इमाम तफसीर निशापुरी च लिखते हैं 1.25 लाख नबियां ने ज़हरा दे बाबे दे सामने झुक के अर्ज की थी या रसूल अल्लाह तेरी नबूवत दी ज़मानत जितनी देर तक असी अल्लाह दे दरबार दे विच ऐ ज़बान तो ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अलीयुन वलीउल्लाह नहीं पढ़िया रब सानू नबूवत नहीं दी वो दो टके दे महडक अगर नबी अलीयुन वलीउल्लाह ना पढ़न उन्हां नू नबूवत नहीं मिल सकती तेनू 2 रकअत दे विच वलायत अली दे बगैर मिल गई। आखिरी मेरा सलाम रबाइयां मेरा टाइम लग गया पढ़न का आखिरी टाइम पढ़न का मुकदा पे मरन का नहीं मैं कोई नहीं मरना भाई क्यों मरना मरन वो जिन्हों के पीर मर गए ना कोई मैं मरन वास्ते आया ना बेशुमार मुर्दियां नु छड़ के जिंदा करने वाले अली नु मने आए। आबाद रहो आबाद रहो आबाद रहो अली वाला एक ही नहीं मरना। हाँ बाबा एक किसी होर अली वलीउल्लाह चुके टाइम नहीं एक को और मेरा सलाम सबसे पहले किसने मौजूदगी ये रसालत में अलीयुन वलीउल्लाह पढ़ा जगह बताओ मैंने अर्ज की जगह काबा नहीं सुनना तो मेरा सलाम में नहीं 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 जिस बंदे ने अगला लफ्ज नहीं सुनना तेरा था थोड़ी खामोशी दासी बे मैं मेंबर से सलाम करके है सारे अंदर आदा 2 हाथ बुलंद करके नारे हैदरी मत सोचा करो कौन कह रहा है ये सोचा करो क्या कह रहा है वह तरावियां पढ़ाऊंगा होया के अलीयुन वलीउल्लाह अली दी ज़बान काबा में आजान दी आजान
اس اذان تے پاویں لگ جائے گھنٹہ تے پاویں لگ جائیں 2 منٹ، میں سلام کے تے سلام کرنا ہے۔ بہت بڑے اعتراض دا اپنے پرایاں دے اعتراض دا تے فتویاں دا جواب منہ توڑ جگہ کیڑی ہے؟ بولو سارے بولو، او جڑے پچھلے بیٹھے آ کعبہ مؤذن میں تے آخدا رہنا تواڈے چھوٹے چھوٹے بچے میرے نالو عزت عظمت بلند نے، تو ضعیف ہو کے آخدا بھی ہیں۔ اوئے اس نو اٹھائی اٹھی میرا پتر، اے دیکھو بچہ ہے تواڈا، ٹی سی خوش آمد کراں میری اتھے شکل کالی ہو جائے کوڑا ہو کے مر جاں، اے میرے نالو عزت بلند ہے، شان چ بلند۔ کیوں؟ اے دی ماں نے کنیز سیدہ نے اپنے مقدس دودھ وچ اپنے بچے نو علی ولی اللہ دے گڑ کے آباد رہو، آباد رہو، زندہ و سلامت رہو، زندہ و سلامت۔ جی جی جمعہ 8 دن میں تو کل آیا، سنو بلال نہیں، یہ فرماندے پہنے بلال، کچھ بندیاں دی آوازاں بلال نہیں، کعبہ میں سب سے پہلے اذان دینے والا مؤذن 11 امامہ دا بابا علی، میں پہلے اکھے کلیم بلوچ صاحب نقیب ممبر، اے اذان تے گھنٹہ لگ جائے میں نے اشارہ نہیں کرنا، 2 منٹ تے اکھے میرا سلام ہو سی، مسائل بڑے پڑھن والے ہاں قبلہ مؤذن وجہ اللہ نفس اللہ کب دی آتے ہی اوئے ہوئے پتہ نہیں کی سندے پائے ہو، نہیں نہیں نہیں، میں پہلے آکھیا تھکے بیٹھے ہو میرا سلام ہے، لکھا دے مجمع دی روایت ہے، لکھا دے مجمع دی۔ مقام کعبہ مؤذن بانی شریعت، کب آتے ہی بندے اجے پچھلے چپ نے، کہاں سے آتے؟ جہاں کے رہنے والے تھے، ہاں ہاں آتے ہی۔ راوی کون ہے؟ غیر نہیں، علی کی اماں، ویسے بڑی کوئی سچی راویہ ہو سکتی ہے؟ راوی اماں، کتاب اثبات الہدا شیعہ کتاب معتبر، لکھن والے علامہ محمد بن حسن خرامدی، 3 جلد۔ وہ کہتے ہیں علی کعبہ میں آئے، بتانے والی اماں ہے، علی کی اماں ہے، اسد کی بیٹی، اسد کی ماں، وہ پتہ نہیں کی سننا چاہ رہے ہیں، بتانے والی ہے۔ میں نے دیکھا کدھر؟ بائیں طرف نہیں دائیں طرف، جب دائیں طرف دیکھا گھر اللہ کا، مقام سینٹر، سجدے میں علی کا سر، اوئے ہوئے شہادت کی انگلی بلند، علی آذان دے رہے ہیں، سنیے اوئے علی دن ولی اللہ پڑھنے والے سنیے، علی مولا دی زبان چو آذان سن لو گے، کر لو گے برداشت؟ منو اتو 30 چک چو واپس جان دے وہ گے؟ بندہ اوہی نہیں جان دے لگا جڑا علی دا لنگر کھا کے پھر حرامی ہو سیا۔ ہاں آذان دے رہے ہیں،
اللہ اکبر آخری لفظ مظہر بھی نہیں جائے گا. کعبے چ علی اذان بیٹھے گا, مؤذن علی راضیہ ماں آذان 2 گھنٹے بعد نہیں آتے ہی سجدے میں سا شہادت کی انگلی بلند علی کہہ رہے ہیں اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ اشہد ان محمد اشہد ان محمد رسول اللہ. اگے اشہد ان ابو بکر نہیں آکھیا, حی علی الصلاۃ نہیں آکھیا. اگر کتاب چ نہ ہوئے میرا خون معاف, راضیہ ناک دے ہوئے میرا خون معاف. سیدہ فرما رہے نے پہلے آگے بنا اشہد اللہ الہ لفظ سمجھنا اشہد ایتھے ہی میرا سلام ہے. دیکھا کہ کیڑا بندہ علی حق دا نعرہ سناوندا ہے. رب کائنات دی قسم ہے تیرا میرا پیر 11 امامہ دا بابا علی, خون ابو طالب دی شرافت علی, نعت کے قرآن علی, اللہ دی زبان چوں اعلان کر رہا ہے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد انی اشہد انا نہیں اشہد انی علی ولی اللہ. علی حق علی حق علی اگر ولایت علی نو دنیا من لویا ابو طالب دیاں دھیاں بازاراں چ نہ کھلنا. ذاکر اہل بیت پرانا منو جانن والا ہے, منو رب محمد دی قسم ہے دنیا نبی نو نہیں سمجھیا. علی تائیں علی ہے, علی دور دی گل ہے. جہاں کلمہ پڑھ دے انہوں نہیں منیا. اگر منیا ہو گیا محمد دی دے دربار چبال چکتے ہو مرحبا جزاک اللہ پر آباد رہو. بڑی منظور مجلس ہے. شریف و آزادارو مینو ایسے میں نو کر بابا مینو ایسے روایت نے شیعہ کیتا ہے. چکوال میں 40 گھارے سے روایت شیعہ کیتے نے. 40 گھران دی چھتا دے غازی دے علم نصب ہوئے نہیں. کیڑی گل تے محمد دی یہ پہلا دربار ہے. ماتمیہ دا کھڑا شرابیاں دا نہیں صحابیاں دا. ماتم کر نہ کر تیری اپنی مرضی ہے ماتمی. اگر پہلے دربار چ محمد دی دین و حق مل پویا ہم شکل پیغمبر دے سینے چ برشی نہ لگے. علی اصغر دے گالی چ تیر نہ لگیا. حال میرا اللہ بخاری شریف جلد نمبر 2 ہے. نہ ہوئے میری سزا گولی. دنیا اپنے نبی دی پہچان نہیں کی تھی. محمد دیئے پہلا دربار ہے. حال ہے میرے اللہ میں تیرے واسطے لفظی رون دے آکھنے نہیں. اے او بی بی ہے جدی آمد تے نبوت اٹھی کے کھڑ پویا چادر وشا کالی کملی تے رسول دین بٹھا دیا. اے او بی بی جڑی پہلے دربار چ پورے 3 گھنٹے کھلوتی رہی ہے. کہیں نہیں ہے کہ ماتم کر نہ کر تیری اپنی مرضی ہے. کہیں شریف و ماتمیوں نہیں ہے کہ محمد دی زمین تے پیدا. حالو میرے اللہ پورے 3 گھنٹے بعد بادشاہ وقت آدھا زہرہ کے میں آئی ہیں. بی بی رو کیا دے تو آڑے کل کچھ نہیں منگانا میں تو پیو دا دیتا حق منگانا آئیاں. اس گواہ منگے نے تحریر منگی ہے میں نہیں پڑھ رہا. بس یہ آدھا ہے گئی پردے چے ولی پردے چے صبر پر کتنا ہے صبر کتنا ہے قاسمی صاحب. ایک گھر ہے اے دیوارے اے دربارے ایک گھر ہے نہ کر ماتم تیری مرضی ہے. ایک گھر ہے اے مسجد ہے اے سیدہ دا گھر ہے اے رسول دی دھی دا گھر ہے
اے رسول دی مسیح تے اے رسول دی دھی تے گھر دی دیوار چ دروازہ ہے اے دروازہ ہی بی بی ایتھوں اٹھیا دروازے تھانی گئی اگے سین مسجد نبوی دا آ گیا اگے دربار لگا کھڑا ہی سفر ای ہوئی میں تو پڑھ گیا سفر ای ہوئی ذاکر اہل بیت پڑھی دا دی گئی ایتھوں اٹھی ایتھوں کر ماتم نہ کر تیری اپنی مرضی ہے اٹھی ایتھوں اے دروازے تھانی گئی ایتھے آئی ایتھوں اٹھی جے ایتھے آئی جے پڑھی مرضی ہے ایتھوں اٹھیے ایتھے آئیے تے گئی پردے چجے واپس آئی پردے چجے اللہ جانے محمد دھی دا کیوں جا مسلمانہ احترام کیتا ہے جدو بی بی گئی ہے ایک وال چٹا نہیں جدو واپس آئی ایک وال کالا نہیں رہا جزاک اللہ قربان چلو خداوند عالم اعلان کر رہا ہے اس گھر نوں پہلی سند عطا کیتی ہے تو انہوں عالمین واسطے رحمت بنا کے بھیجے ہے توجہ ہے وما ارسلناک الا رحمت للعالمین تو انہوں عالمین واسطے رحمت بنا کے میں توانوں آکھنا ہے تسی چپ ہو توانوں ایک نو نہیں جدی زبان دوتے وما ینتے کو ان الہوا ان ہوا الا وحیون یوہا بے پیرے لائے نہیں اللہ آکھ دائے میرا نبی بول دائے نہیں کدی بول دائے نہیں کدی کچھ آکھ دائے نہیں میرا خاموش مجمع ابتداء ساجدی ارائیں انج کیوں نہ آکھے اللہ آکھ دائے انہوں کچھ آکھنا آؤں دائے نہیں اے ادو آخدہ ہے جدو میں اللہ آخنا ہے جدو میں اللہ آخنا ہے وما تشاؤنا الا ان یشاء اللہ یہ کچھ نہیں چاہتے وہی چاہتے ہیں جو میں اللہ چاہتا ہوں اللہ کی چاہت بن گئی میرے سونے رسول اے محمد اے احمد اے مصطفیٰ میں تیرا کلمے چ نام رکھے محمد تے دنیا نو دس دے کلا میں نہیں محمد اللہ دی مرضی دے مطابق اللہ دی چاہت دے مطابق رحمت للعالمین نے کائنات نو قیامت تک مسکرا کے فرما دیتا دنیا والے ہو کن کھول کے سن لو کلا میں آمنہ دا لالی نہیں محمد فاطمہ بنت اسد دا پتر بھی محمد ہے زہرہ دا لال بھی محمد ہے اولنا محمد واؤسدنا محمد واخرنا محمد وکلنا محمد اسی سارے محمد جے اسی سارے محمد آتے سارے عالمین واسطے رحمت بن کے ہیں جے سارے عالمین واسطے رحمت بن کے آئے تے پھر سارے کچھ نہیں آکھ دے اور دنیا والے من لبو اے جدوں کچھ آکھ دینے توجہ ہے ویکھاں گا کتنا ابتداء دے وچ سندا پیا تیری سماعت بلند ہے لیکن میں تینوں کتنا سنا سکنا ہے ایک کچھ آنکھ نہیں جاندے یہ ساڈے ترجمہ کرنے والے نے ینتی کو ان نطق دا ترجمہ جڑا کیتا ہے بولنا قسم با خدا بولنا نہیں ہے بلکہ عربی ڈکشنری اٹھاؤ اس دا معنی ہے یہ جڑا سی سانس لینے ہیں سانس دی جڑی کھڑکھڑاہٹ دی آواز ہوں دی اس نو آکھیا جاندہ ینطق توجہ نہیں فرما رہا ہے اوئے ہوئے ہوئے جڑی سانس دی آواز ہے بولنا اور ہے وہ سانس لینا اور ہے ایتے سانس ہی او دی مرضی دے بغیر نہیں لے سکتے ایک اللہ محمد کے میں بن سکتا ہے
سارے دے سارے محمد او بندہ ہاتھ اچا کرے جدا اے عقیدہ ہے کہ نبی حسنین دے نانے نے سیدہ دے بابے نے جناب ابو طالب علیہ السلام دی شرافت بھری جھولی چپلن والی کل شرافت نے اپنی مرضی نہ لاکھیا ہے کلو نا محمد اسی سارے محمد و بندہ ہاتھ اچا کرے جدا اے یقین ہے محمد اپنی مرضی نہ لاکھیا ہے بولو اپنی مرضی نہ جے اللہ دی مرضی نہ لے جدا جدا عقیدہ ہے اللہ دی مرضی نہ لے قرآن تے اتے یقین ہے ایمان ہے ہاتھ اچا کرو اللہ دی مرضی نہ لے او بابا سن کے اللہ دی مرضی نہ لے تے آؤ اینو قرآن